السلام علیکم جی، میرے کول اک بڑی وڈی خبر اے تہاڈے واسطے۔ اوہ ایہہ وے کہ عمران خان نوں فی الحال گرفتار نہ کرن دا فیصلہ کر لتا گیا۔ کیسی گل اے؟ پورا میڈیا آہندا پیا کہ اوہ گرفتار ہوئے گا۔ میں تہانوں کہہ رہیا فی الحال فیصلہ ہو گیا۔ دوسری خبر ایہہ وے کہ جدوں اوہنوں گرفتار کیتا جائے گا، اوہدے خلاف آرمی ایکٹ دے تحت مقدمہ نہیں چلایا جائے گا۔ اوہنوں گرفتار کدوں کیتا جائے گا؟ اوہنوں گرفتار کیتا جائے گا 16 ستمبر توں بعد۔ اگر 16 ستمبر توں بعد اوہنوں گرفتار کیتا جائے گا تے اوہدے خلاف آرمی ایکٹ دے تحت مقدمہ نہیں چلے گا، ملٹری کورٹ چ وی مقدمہ نہیں چلے گا۔ پورا مقدمہ چلے گا سول عدالت چ۔ سول عدالت توں ٹرائل ہوئے گا، اوہ جو وی فیصلہ کر دے۔ صرف جیہڑی اڑیچ اے وچ اوہ ایہہ وے کہ چیف جسٹس عمر عطا بندیال 16 ستمبر نوں ریٹائر ہو جائے تے اس توں بعد اوہنوں گرفتار کر کے سول کورٹ وچ اوہدا مقدمہ چلایا جائے، ملٹری کورٹ وچ نہ چلان دا فیصلہ کر لتا گیا۔ تے ایس وقت تک اینا ای، فیر میں اگلے وی لاگ چ تہاڈے واسطے حاضر ہوواں گا نویں اپڈیٹ لے کے۔